السلام علیکم ناظرین۔ ایہہ جیہڑی پہلی کلیپ ہوندی نا، ایہہ صرف اونلی فار you. ایہہ تہاڈے واسطے ہوندی اے۔ Very good. کسے گل بات توں بغیر صرف تہاڈے واسطے ہوندی اے کہ تسی پروگرام بہت لائک کر رہے آ، بہت پیار دے رہے آ، بہت تسی اچھا کر رہے آ کہ اونلی فار your ہوندا۔ Only for you. Very good, استاد جی نے صحیح کہیا۔ صحیح کہیا جی۔ یور نہیں ہوندا۔ اچھا، توں کہہ رہیا بھئی تمہارے ہوندا یور، بھئی تمہارے لیے۔ اونلی فار you English. بیٹا، اصل چ ہن تینوں دیر بہت لگنی، میں تینوں کی سمجھاواں۔ ایہہ توں فارغ ٹائم میرے کول ڈیلی ادھا گھنٹہ آ، ڈیلی ادھا گھنٹہ میرے کول آ۔ اچھا جی۔ تینوں مہینے ڈیڑھ مہینے چ میں تیری انگلش ٹھیک کراواں۔ اونلی فار you ٹھیک ہونا ایہدا۔ Only for you. صرف یو دیاں کلاساں لاوے۔ ہن دیکھ نا، میں کہیا اونلی فار you, اوہ سارے اکٹھے تے نہیں بیٹھے، اپنے اپنے علیحدہ علیحدہ گھر جا رہے اور کلا کلا بندہ اپنے لئی سن رہیا اور سارے سب سنن گے only for you, only for you. صحیح گل اے۔ سمجھ آ رہی گل دی؟ ٹیکنیکل مسٹیک اے۔ دس از اوکے۔ لو جی ناظرین، اج اوہ خیر ہو گئی یار، ایدھر اپنا دفتروں سدھا ہی۔ ہاں جی، میں کہیا سدھے جا کے طبلہ وجائیے۔ ایہہ سرکاری طبلہ نواز اے۔ یار، اوہ کتھے تیرا اج ڈمکو؟ آہ ویکھو۔ اوہ اک منٹ، توں ٹائی کیہدے کول پچھ کے لائی؟ کی ہو گیا؟ ٹائی پچھ کے لائی دی ہوندی اے؟ مطلب ایہہ کیہڑی اے، ٹائی اے کہ تائی اے؟ دیکھ لو فیر۔ بھا جی، ایہنوں فیصل صاحب نوں پچھے بھئی ایہہ تیری ٹائی اے؟ ہاں جی۔ سکی۔ اوئے، نہیں، نہیں۔ اوئے۔ یہ ٹائی کا جہاں اور ہے، تاڑی کا جہاں اور۔ ہاں۔ سمجھ آئی؟ لو جی، ایہہ ٹائی، دہائی، سینکڑا، ہزار۔ استاد جی ویکھ لو، 2.5 گھنٹے توں تسی اکو ہی ہاں، بس۔ اوہ پھڑ، سانوں ٹائی دا رعب نہ پا۔ ہاں۔ ماڑی ٹائم طبیعت کر۔ چلو۔ ایڈا توں ٹائی۔ ہاں۔ ٹائی، ٹینک۔ ہاں۔ اتے عینک وی لا لا، ٹائی عینک۔ آہو، چلو جی۔ لا۔ سارا کجھ ایتھوں ہی پایا استاد جی ایہنے۔ ایڈا ڈیسنٹ طبلہ نواز ویکھیا کتے؟ نہیں ویکھیا ہونا تسی وی۔ آہو۔ طبلہ تے دیکھ لو، تے ٹیپاں لا کے تے توں اپنا دھن جوڑیا۔ پہلا طبلہ جیہنے اپنے دھن تے ٹیپاں لائیاں۔ آہو۔ اچھا فرید صاحب، ویسے آئے تسی کدھروں آ؟ استاد جی، میں گیا سی، اک رشتے دار سی اوہ، اوہناں نے مکان شروع کیتا سی۔ توں تاں پرے کر لا مونہہ وچوں۔ میں اگے نوں اگے نوں ہوئی جانا، تے تینوں اینی نہیں عقل ہیگی بھئی دو بندے گلاں کر رہے آ۔ تے بندہ مونہہ نال کہہ دیندا استاد جی۔ تے مونہہ تے مار کے کہیا وا۔ مونہہ تے مار کے۔ ہاں۔ اگے ہو جایا کر یار توں۔ لو جی، فرید صاحب دی ٹائی اج ماشاءاللہ۔ فرید صاحب، ویسے کوئی ایہہ تسی اگوں پچھوں نہیں کدی اس طرح دی حرکت کیتی کہ خیر نہیں لگدی۔ استاد جی، اج میں تھوڑا ٹینشن چ آں۔ انہونی جیہی ہوئی آ استاد جی۔ میسج پڑھے گئے فیر اج۔ لو۔ کنفرم گل آ، ایہدے میسج پڑھے جاندے آ۔ ایہہ گھر گھر رولا وا۔ ہاں۔ کھل کے بول، ٹینشن نہیں، کی ہویا؟ استاد جی، ایہہ بڈھیاں کداں بندے دے مگر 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 مگر، مطلب اوہدی پوری چھان بین کردیاں رہندیاں۔ ریکی۔ ریکی کردیاں۔ بڈھیاں دا حق بندا وا۔ استاد جی، ایڈا وی حق نہیں بندا بھئی جتھے موبائل رکھیا اوتھے ہی دھیان ماری جانا۔ ہاں، ایہہ اک حق ایہہ بندا وا بھئی اچانک ہتھ چ آ گیا کوئی دیکھ رہی چیز تے میسج آ گیا۔ اک بڈھیاں کئی ہوندیاں نیں، اوہ تاڑ چ ہوندیاں نیں، ہاں جی، کہ واش روم جاوے یا پاسا لوے یا سووے تے فوراً، اور تسی جدوں اپنا پاسورڈ لاؤندے یا کوئی گل، پہلی تے گل ایہہ وی گل غلط آ کہ تسی بیوی دے سامنے پاسورڈ لایا ہووے۔ چلو پاسورڈ تسی کسے ہور وجہ توں لایا، لیکن ایہہ تے نہیں وی روز گھر جا کے پاسورڈ ختم کر لگا رہندا۔ ہاں جی۔ تے اوہنوں پتہ ہووے۔ تے ایہہ ماڑا کم آ کہ بھئی بڈھیاں اس چکر چ رہن کہ بھئی موبائل دھونا۔ اچھا میری گل سن، اج دے دور چ بابا جی، بربادی اے اس گھر دی جیہڑی بڈھی نوں ایہہ عادت آ کہ میں مطلب چوری ایہدا موبائل دیکھنا ضرور آ۔ آہو، ویری گڈ۔ جی۔ اس گھر چ بربادی آ۔ میں اپنیاں اوہناں بھیناں نوں، اوہناں بھرجائیاں نوں، جیہڑیاں جیہڑیاں وی نیں، اوہناں نوں میں نصیحت کردا، کتے نہیں جاندے بندے تہاڈے، کتے نہیں جاندے، انج جان گے۔ ہوندا کی آ بھئی ماڑی جیہی گل کسے نال تسی کر رہے آ، کسے لڑکی نال، جیویں تسی سارے ماشاءاللہ فین فالوئنگ اے تہاڈی، کوئی گل نہیں، کوئی چکر نہیں۔ بڈھی تیری نے موبائل پھڑ لیا، اوہنے دیکھ لیا بھئی ایہہ اپر کڑی دا ناں، پہلے تاں ناں بڑے عجیب تہاڈے ورگیاں نے رکھے ہوندے۔ ہاں جی استاد جی۔ ہے نا؟ آہو۔ آہو۔ استاد جی، میں چھوٹی جیہی گل کراں استاد جی، ایتھے میں اوہدا ناں رکھیا کرونا، تے میں واش روم چ نہاؤن ڈیا سی تے میری بڈھی فون چک کے کہندی، "اوہ کرنٹین چ آ۔" کرونا نوں کہہ رہی۔ آ، کرونا نوں۔ نکل جا۔ اچھا، اوہ ہن حالانکہ گل کوئی نہیں ہوندی، لیکن بھائین بڈھی نوں، اچھا فیر اک بئی بربادی آ، بربادی۔ میں تہانوں دسدا اج، تسی نوٹ کر لینا کدی۔ اک تے اوہ بڈھی آ بئی جیہنے میسج چ ایہنوں چوریا بئی ایہہ ایں نوں ہووے تے میں دیکھاں، ایں نوں ہووے تے دیکھاں، میں دیکھاں کی پاس ورڈ لا رہیا، فیر اوہنوں ذہن چ رکھ لینا، فیر اس توں بعد اوہنوں کھولنا، کھول کے فیر ساری چیکنگ کرنی۔ فیر اوہدے چ اگلا صرف سلام دعا کر رہیا۔ سو اوہدا کوئی ارادہ نہیں کہ بئی میں ایہدے نال ویاہ کرنا یا میں ایہنوں پھساؤنا یا میں ایہدے نال، اللہ معافی دیوے، کوئی ناجائز، اوہدا کوئی ارادہ نہیں، نہ اوہدا ای کوئی ارادہ وا۔ لیکن جیہڑیاں ماشاءاللہ تہاڈیاں بھلا مانس بڈھیاں نیں، ایہنے ہن کداں تعلق بناؤنا وی آ اپنی چلاکی دے نال تے بیوقوفی نال۔ موبائل پھڑیا تے ہن موبائل پھڑ کے بڈھیاں دی عادت ہوندی آ، فوراً نہیں کہنا آہ کون آ، نہیں، رکھ کے منہ وٹ کے پھیر رہیاں نیں آلے دوالے۔ تے بندہ ایڈا تیز ہوندا، اوہنوں سمجھ لگ جاندی میرے موبائل دی ریکی ہو گئی۔ ہو گئی۔ ایداں ای آ۔ اوہ وی اوہنوں وی پتا لگ جاندا کہ کم پے گیا اے تیرے نال تھوڑی دیر دا۔ اوہ ہن ہولی ہولی کہہ رہیا ہونا، ہاں جی، کی گل ہوئی؟ کچھ نہیں۔ کرو گلاں تسی۔ کچھ نہیں۔ ایداں ای ہوندا۔ کرو گلاں تسی، دیکھو کسے the message نہ آیا ہووے۔ اوہنے کہنا وی نہیں۔ میسج کی مطلب؟ کرو نا۔ اچھا، چاہ تے پیا نا۔ نہیں، طبیعت نہیں ٹھیک میری۔ ہن اوہنے اگوں کوئی کم نہیں کرنا تے کہنا وی نہیں۔ اوہنے کہنا، یار گل کی ہوئی؟ گل کی ہونی اے؟ مزے کرو تسی، تہانوں کی؟ عذاب میری جان نوں پایا، بچے میں پالاں، عذاب میں جھلاں، تے اوہ موجاں تہاڈیاں باہر لگیاں نیں۔ ایہہ کون آ؟ آ فلانی۔ او توں گل تے سن لیا کر۔ بس کر دیو، تہاڈے ایہی کم آ۔ ہر چوتھے دن تسی پھڑے جانا تے چوتھے دن تسی ایہی کہانی سناؤنی آ۔ ہن اک بڈھی اوہ ہوندی آ جیہنے اگے تک نہیں جانا، یعنی صرف اوہنے میسج دیکھ لئے تے اس توں بعد اوہ اپنے بندے نوں لڑ رہی آ، جو مرضی کر رہی 10 دن، اوہ گھر فیر وی بچیا رہندا۔ اس گھر چ اوہ گھر فیر وی بچیا رہندا۔ برباد کیہڑا گھر ہوندا؟ جدوں بڈھی اوہدا نمبر دیکھ کے بندے توں سائیڈ تے ہو کے، بندہ کم تے گیا، پچھے نوں کال کیتی، تسی کال کردے میرے بندے نوں؟ ہائے۔ ایہہ گھر چ 90% گھر برباد ہو جاندے نیں۔ جیہڑی عورت یا جیہڑا مرد اگلے تک پہنچ جائے نا، اوہ گھر دی بربادی اے۔ 90% اوتھے تک پہنچ جائے گا رشتہ کہ یعنی دھکے نال جو اوہدے نال تعلق بنا دینا۔ غصے چ بندہ وی کہندا، لے فیر یار جے توں ایہی چاہندی اے نا، تے لے فیر آہو یار اوہ میری معشوق ای۔ نہ کر لا یار، جو توں کرنا ای کر لا، بلا ماں پیو نوں۔ فیر اگوں، ہاں، مینوں پہلاں ای پتا سی۔ کولوں بنا، ایسا دماغ ہوندا، خدا دی قسم اے، بندہ پاگل ہو جاندا۔ اور تھلے کئیاں نے کمنٹ کرنا، جانی بھائی، سانوں تے ایہہ لگدا تہاڈا پرسنل مذاق۔ بھا جی، گھرو گھری۔ میں اوہناں نوں مشورہ دینا، اپنیاں بھیناں نوں، اوہناں بھرجائیاں نوں، جیہڑیاں کوئی پروگرام ویکھ رہیاں یا تسی وکھا دیو اگر چاہندے تے۔ بھا جی، پہلی تے گل اے کہ نہ دیکھو موبائل، تہاڈی لائف چل رہی آ، چلن دیو۔ تہاڈے نال پیار، محبت، خرچے، ہر چیز پورے ہو رہے، چلن دیو۔ جتھے تسی ایہہ دیکھ، اچھا، اگر تسی دیکھ وی لیا تے بندے تک رہوو۔ یار، توں جو میری بڈھی آ۔ واہ واہ، واہ واہ۔ اک ایگزامپل دے رہیا۔ اج میں ٹائی کی لا لئی، تسی تے نیت ای خراب کر لئی استاد۔ یار، توں جو میری بڈھی آ۔ اچھا۔ توں کسے دے نال باہر گل کردی ایں۔ اچھا۔ بھرا بنا کے، دوست بنا کے، کوئی وی کسے وی گل کردی ایں۔ میں دیکھ لیا۔ توں گل وی کر رہی ایں، توں مطلب ریپلائی وی کر رہی ایں۔ ایہہ نہیں کہ صرف اوہی، کئی بڈھیاں ایسیاں ہوندیاں نیں بھلا مانس، ان نون نمبر توں میسج آ جائے، فوراً بندے کول جاندیاں نیں، آہ دیکھو کون مینوں تنگ کرن ڈیا۔ بندہ کوئی کہندا، بھائی کی گل آ؟ ایہہ کلاس جیہڑی بڈھی ہوندی نا، بہت کہہ لو کہ جیہڑی اوہ اس بڈھی the category اے۔ موبائل چ کسے دی گل ای نہیں، جدوں اوہنوں میسج آیا کسے وی غیر دا، اوہنے سب توں پہلے بندے نوں دسنا، اوہنے ریپلائی وی نہیں کرنا۔ اوہنے کہنا مینوں میسج آ رہیا، بندے نے کہنا لیا میں بلاک کردا، ختم۔ ایہہ تے اے پلس کیٹاگری اے نا۔ Very good. اس توں بعد آ گیا کہ چلو غلط نہیں عورت، لیکن تھوڑی جیہی ذرا پڑھی لکھی اور تھوڑا ذرا بندیاں نال گل گل کرن والی، اوہنے جی کون آپ، اوہنے گل تور لینی۔ ہن اک مثال آ، توں میری بڈھی آ، توں گل تور لئی آ۔ تورن توں بعد توں کوئی مطلب ہیلو ہائے وی ہو گئی آ بغیر کسے گل بات توں، مینوں پتا لگ گیا۔ میرا تینوں روکنا بندا یا اوہدا نمبر لے کے اوہنوں پچھنا بندا بئی توں میری بڈھی نال کیوں گل کر رہیا؟ اوہ کہوگا، تیری بڈھی کیوں کرن ڈئی میرے نال؟ ہاں۔ ایہہ گل۔ یعنی گل اپنے گھر تیکر مکاؤنی چاہیدی۔ میرا مجرم توں آ۔ ہاں جی۔ میرا توں آ مجرم۔ توں کیوں ریپلائی کیتا؟ اوہ پتا نہیں کون آ، اوہدا صبح شام دوپہر کم ای ایہہ آ، اوہدا کوئی چکر ای نہیں۔ مینوں اوہدے نال غرض ای کوئی نہیں۔ اوہ تے مطلب اوہ جال سٹیا اوہنے کہ جیہڑا وی آ گیا۔ ہن توں اوہدے نال اگر گل شروع کر لئی اے، ریپلائی وی شروع کر دتا، ہولی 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 تک اوہ فری we ہو گیا، جو اوہناں the category ہوندی اے، اوہنے تینوں وچ جان وی کہہ دتا، اک مثال آ۔ ہاں۔ تے توں اوہ وی سن لیا، تے مینوں نہیں پتا، تے مینوں پتا لگ گیا بئی ایہہ ایداں دی آ۔ میرا اوہنوں کجھ کہنا بندا یا تینوں؟ پہلوں تے بڈھی نوں کہنا بندا۔ چھتر کیہنوں مارنے بندے؟ ایہنوں۔ بڈھی نوں۔ اوئے مینوں کاہتوں میں تیرے مارنی؟ اوہ اک مثال، توں بڈھی آ۔ اچھا۔ ٹھیک آ۔ توں ذہن بنا، توں میری بڈھی آ۔ ارے آ، توں میرا ذہن بنا لیا؟ ذہن بنا، توں میری بڈھی آ۔ ہاں۔ اوہنے تینوں جان کیہا، توں سن لیا۔ ہاں۔ کیوں سنیا؟ بے غیرتے، بے غیرتے، توں سنیا کیوں؟ ایہہ یار میں مثال دے رہیا فرید۔ اچھا۔ ایگزامپل آ۔ اچھا۔ تھلے کر۔ ایگزامپل آ، توں بھرا وا میرا، لیکن توں ایس ٹائم کریکٹر چ بڈھی، ٹھیک آ؟ جدوں اوہنے جو تینوں کہیا، پہلاں میسج کیتا، توں مینوں کیوں نہیں دسیا؟ اوہ کیونکہ میرا دل کرن ڈیا سی میں پچھاں ہے کون؟ فیر توں پچھ لیا۔ پچھیا۔ تینوں پتا لگ گیا بئی ایہہ مینوں پھساؤن دے چکر چ آ۔ ہاں۔ اوہنے تینوں جان جان وی کہیا۔ کہیا، کہیا۔ اوہنے جدوں جان جان کہیا، ہاں۔ اودوں توں مینوں کیوں نہیں دسیا؟ دیکھ بیگم، میری گل سن، اوہنے تینوں جان کہیا۔ کہیا۔ تینوں پتا لگ گیا بئی جان کون کیہنوں کہندا وا۔ کوئی گل اوہدے ہے نا اوہدے دماغ چ، آہو۔ کوئی گندگی۔ ہاں۔ توں فیر وی اوہدے نال اگوں ایہہ گل سن کے وی توں مینوں نہ دسیں یا اوہنوں بلاک نہ کریں۔ ہاں۔ تے جان سن کے وی توں اوہدے نال گلیں باتیں کردے رہویں۔ ہاں۔ اپروں میں جدوں تیرا موبائل دیکھ لواں، آہو۔ تے توں فوراً اوہدی تے اپنی چیٹ ساری ڈیلیٹ کر دیویں۔ ہاں۔ ڈیلیٹ کر دیویں۔ ہاں، ہاں۔ میرا شک کتھے گیا؟ تیرے تے۔ میرے تے۔ کہ توں اک گندی عورت آ۔ ہاں۔ اک فرض کر رہیا نا، فرض کر رہیا۔ بغیر استاد جی، پردہ وی رکھ لیا کرو کسے دا۔ چلو۔ اوہنے رکھیا وا، اوہنوں جان جان کہہ رہیا اوہ کنجر تے اوہ سنی جا رہی اے۔ اچھا، ہن میں پھڑ لیا۔ پھڑ لیا۔ تے قصور تیرا کہ اوہدا؟ میرا۔ فیر تینوں پینی اے نا۔ اوہو، بیوقوف فرید، توں بھرا وا، فرید آ، لیکن ایس ٹائم آپاں کریکٹر چ آ۔ ایس ٹائم کریکٹر چ آ۔ 2 منٹ کریکٹر توں باہر جانا چاہنا۔ میرے طرح باجی لگی۔ اوہو۔ ویسے ایہو جیہی عورت نوں وڈھ دئی دا اے۔ ہیں؟ اچھا، ہن توں مینوں کہویں، "نہیں، میرا اوہدے نال کوئی تعلق نہیں سی، اوہ تے میں اوہنوں جاندی نہیں سی، فلانی۔" ایہہ گل صحیح اے بھلا؟ نہیں، نہیں غلط۔ مینوں تینوں روکنا چاہیدا۔ روکنا چاہیدا، بالکل۔ کہ بیگم، توں کیوں اوہدے نال گل کیتی؟ ہاں، بالکل۔ اگر توں گل کیتی آ، اوہنے گل کیتی، توں اگوں رپلائی کیوں کیتے؟ تے جے رپلائی کیتے، 2، 4، 5 دن ہو گئے تہاڈی گل ہو رہی اے، تے مینوں کیوں نہیں دسیا؟ ہاں۔ ایہدا مطلب توں اک دو نمبر۔ گندی عورت آ۔ ہاں۔ توں اک دو نمبر عورت آ۔ توں اک خصم مار عورت آ۔ ایہہ کریکٹر چ ای آ نا؟ کریکٹر چ۔ ہاں۔ وڈھ دیو، وڈھ دیو۔ توں اک ٹوٹلی 100% بے وفا بیوی آ۔ تے اوہنوں میں کیوں کہواں کچھ؟ آہو، نہیں، نہیں، بندا ای نہیں، اوہنوں کی کہنا اوہ۔ تے سیم اگر میں ایداں کر رہیا، توں بیوی آ۔ تسی وی کر رہے ہو۔ بغیر چپیڑاں توں، بغیر مارن توں۔ اک مثال آ، اک مثال آ، آہ ایداں کر رہیا، آہ تیرا خاوند آ۔ نہیں، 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 ٹھیک آ۔ نہیں۔ بڈھی ہتھ نہیں چکدی ہوندی۔ بڈھی صرف منہ نال گل کردی اے، منہ نال گل کرنی اے۔ بڈھی بندے تے ہتھ نہیں چکدی۔ ایہہ اک مثال تیرا، میں اک مثال تیرا بندہ واں۔ اچھا۔ میں وی باہر 50 کڑیاں نال خراب آں، توں پھڑ وی لیا۔ تیرا میرے تک حق بندا، مینوں روویں، مینوں پٹیں، مینوں چھڈ کے چلی جاویں، مینوں عذاب پا لویں، برادری اکٹھی کر لویں۔ اگوں اوہنوں جو توں فون کر لویں۔ ہاں، اوہ اگوں نہیں کرنا چاہیدا۔ تے میں بندہ مرد، کدی اوہ عورت اپنا مرد درست نہیں کر سکدی جیہڑی ایہو جیہے موقعے تے صبر نہیں کردی اور اگلے دے گھر تر پیندی اے۔ ہاں۔ اوہ بندہ کہندا، "لے یار، میں انج ای آں۔" ہاں۔ کیونکہ اوہ اگلے اینی کو گل ہوندی نا، اینا کو اوہناں دا ہلے گل چل رہی ہوندی اے۔ تہاڈی بڈھی نے جا کے، "توں ایداں، توں ہے ای ایداں دی آ، توں گندی آ، توں فلانا۔" اوہنے ہن سارا نزلہ پاؤنا تہاڈے بندے تے، اوہدے بندے تے کہ تیری بیوی آہ کر کے گئی، میری کوئی عزت نہیں محلے چ۔ بندے نوں چڑھ جاندا غصہ بئی ایداں دی تے گل ای کوئی نہیں سی جیہڑی توں بنا آئی آ۔ ہاں۔ اوہنے کہنا، "لے یار، اوہ میری معشوق وی آ، اوہ میرا سارا کچھ ای، میری زندگی وی اے، میرا سارا کچھ ای، میں اوہنوں نہیں چھڈ سکدا، ہن جا جو توں کرنا کر لا۔" فیر پٹ سیاپا پا کے بہن گیاں۔ ہاں۔ آہ ویکھیا، آپ سارا کچھ کر کے۔ ہاں۔ ایہہ جاہلین ترین عورت دی نشانی اے جیہڑی اگلے دے گھر پہنچ جاندی اے۔ تے استاد جی، اوہ عورت دا بس نہیں چلدا تے اوہ کی کرے فیر؟ ہاں، میں تینوں دسدا۔ جیہڑی عورت ایہو جیہی سچوئیشن تے صبر کر لیندی اے اور بندے نوں ایہہ احساس دوا دیندی اے کہ میں تہاڈا سارا کچھ دیکھ وی لیا، تہاڈے میں جرم وی پھڑ لئے نیں، بے وفائیاں پھڑ لئیاں، اپنا فرض ادا کرے۔ یار، اوہ بندہ، کوئی بندہ ہوئے گا جیہڑا غیرت نال اندروں مر کے واپس نہیں آئے گا کہ یار، ایہہ میرے نال کی کر رہی تے میں کی کر رہیا۔ ہاں، ہاں۔ بندے نوں واپس بلاؤن دا سب توں اچھا طریقہ اے کہ عورت کچھ دن، سڑنا وی تے ہیگا نا، سڑنا نا، بلنا، خون سڑنا بڑی وڈی گل آ۔ اوہ صبر کر لو، اج نہیں تے کل اوہدا بندہ واپس ضرور آئے گا۔ اگر اوہ صبر نہیں کردی، چیخ جھاڑا پا دیندی اے، تے بندہ واپس نہیں جے آؤندا بھاجی۔ تے بندہ جے لہٰذا جینوئن گل ایہہ آ کہ بئی میرا اگر مسئلہ تیرے تک آ نا تے میں تیرے تک رہواں، توں نہیں سہی۔ میں نہیں ٹھیک۔ اک مثال اے فیصل صاحب، تسی مرد آ، تسی میاں جے، ایہہ تہاڈی بیوی اے۔ آ گندے خاندان، ایہہ گندا اصلا۔ آہ گندی عورت میرے پلے پے گئی۔ ہالے تے میں اوہدا کریکٹر ای نہیں دسیا وی کداں دی اے۔ اوہدا کریکٹر ہے ای انج دا، گندی عورت، غلط اے۔ اوہ ویکھو، اوہدا منہ ویکھو ذرا۔ میں مار تی، میں بلاؤنی۔ اوئے، اوئے، اوئے۔ میں بلاؤنی اپنے یاراں نوں، او میں اپنے بھراواں نوں۔ آہ ویکھیں، ویکھیں، ویکھیں۔ میں پاسے منہ نکل گیا۔ میں مار ہاں مار تا۔ ہاں میری بھین مار تی۔ ہاں میری بھرجائی۔ میں بچا لا، میں بھائی آدیاں بچا لا۔ او بس کر دے، ہالے تے میں دسیا ای نہیں وی تیری بڈھی چنگی آ کہ ماڑی آ۔ میرے جان توں بعد کی کی چن چاڑھے ایہنے، ہیں؟ وے اک تاں چڑھایا۔ کنے کو چن چاڑھ لئے؟ اک، دو، تن بندے نیں سارے۔ وے اک ای چن چڑھایا، میں اپنا کتے سامان نواں پوا تا تے۔ نک وڈھنا تیرا۔ آہ نہیں صحیح، آہ جوڑا نہیں صحیح۔ نہیں صحیح۔ ایہہ جوڑا فارغ آ۔ فرض کرو جے میں تہاڈی بڈھی ہوندا فیر؟ ساری زندگی توں بے اولاد رہنا سی، کیونکہ میں تیرے نال ویاہ کراؤنا ای نہیں سی، نہ کسے نے وی کراؤنا سی۔ Very good, very good. آہ گل اصل۔ ہاں، توں کیہڑا میری بڈھی ہوندا؟ فرض کرنا۔ چٹی شیو آئی تیرے۔ فرض ای کرنا۔ ایہو جیہی بڈھی رات نوں لبھدی پھردی، ایتھے میری سیفٹی پئی سی۔ فٹے منہ۔ بھائی، ایداں دی بڈھی سویرے حمام تے اخبار پڑھن دی جا کے۔ آہو تے ہور۔ ایہو جیہی بڈھی ہووے، اللہ معافی دیوے۔ ایہو جیہی بڈھی سنوکر وی کھیڈ آؤندی۔ ایداں دی بڈھی نوں ایہہ وی پتا ہوندا ریگلا کتھوں بندا۔ ایہو جیہی بڈھی جیہڑی ٹرالی مگروں گنا وی کھچ لیندی۔ ایہو جیہی بڈھی ساری دیہاڑی گھر نہ ہووے، بچے بھکھے، رات نوں پتا لگے وی کتھوں آئی آ؟ میں ڈبیاں کھیڈ کے آئی، ڈبیاں۔ تے اینیاں بڑیاں اوہ سگرٹاں دی ڈبی جیب چ پائیاں۔ اوہ لکھاں لبھدی لبھدی چوتھے محلے چلی جاندی۔ بھائی، ایداں دی بڈھی نال دے محلے چ حقہ وی پی آؤندی جا کے بابے دے نال۔ اللہ معافی، ایہو جیہی بڈھی ہووے تے وے۔ ایداں دی بڈھی بندے نوں کہے نہیں، راتی ویل چکیا، میرے لک چ درد ہون لگ گئی۔ ویل چکیا۔ ہاں، بہرحال۔ اگر سوہنی پئی تہاڈی بیگم ہون فیر؟ ایہہ تاں تہانوں پرابلم، بڑا کتے توں اللہ معافی تے دیہاڑی لا کے آئے، بڑا کتے تسی، بڑا کتے سرتاج 500 دے اتھوں۔ سوہنی سوہنی میری بڈھی ہوندی، ایہنے ایہی کہیا کرنا سی، اٹھ پو ہن، بڑا کتے ساری دیہاڑی پتا نہیں کی کم کر کے، بڑا جبر کٹیٹا کیتا تسی۔ سوپولیکس کیتا۔ آہو، پوپولیکس۔ فون کہندا، بھا جی، پر پوپولیکس ہو رہیا۔ اوہ تھلے اک نے کمنٹ لکھیا، یار، پوپولیکس کی؟ اوہ کہندا سوپولیکس۔ لو جی، بہرحال گل ایہہ اے۔ ایہہ استاد جی۔ بہرحال گل جینوئن، اک منٹ دس لین دے، مذاق مذاق چ۔ کہ جینوئن گل میں جیہڑیاں عورتاں دیکھ رہیاں نیں، اوہناں نوں میں صرف ایہہ کہواں گا کہ اگر خدا نہ خواستہ ایداں دا موقع آوے، صبر کرو، بہت جلد تہاڈا بندہ جینوئن۔ اور اک میں ہور گل دساں، جنی دیر تک میں دلوں نہیں نا سوچنا کہ یار نہیں، ایہہ کم چھڈ دینا، بئی بڈھی کی دنیا دا کوئی بندہ نہیں چھڈا سکدا۔ تے جدوں تسی صبر کرنا نا، اودوں اوہدے اندروں اٹھے گا کہ نہیں یار، ایہہ میں نال زیادتی نہیں کرنی۔ اوہ اگوں دیکھنا، ایہناں میرے برداشت کر کے وی چپ کیتی، تے اوہ جینوئن واپس آئے گا، دلوں واپس آئے گا۔ ادروائز اگر تسی چیک جھاڑا پاؤ گی، اوہ کہہ دے گا، لیکن اتوں اتوں اندروں لگا رہے گا۔ اگر اپنے مرد نوں، بندے نوں ڈھڈوں اندروں واپس لیاؤنا چاہ رہے جے، اگر اوہ کتے بہک گیا تے خاموشی اور کوشش کرو۔ بہت اذیت ناک کم آ، مینوں پتا کہ ایہہ ناقابل برداشت آ کہ جاندے ہویاں وی تسی بندے نوں پیار دیو، لیکن کچھ دن دے کے دیکھ لو، میں کہندا اندروں جتیاں آپے ای اوہ وجن گیاں اوہدے ضمیر توں اور اوہ واپس آئے گا۔ اگر تسی چیک جھاڑا پا لیا، ڈائریکٹ اگلے دے گھر تک چلے گئے، اگلے نوں پھڑ لیا، تے فیر اوہ گلاں ہوندیاں نہیں جیہڑیاں، اوہ پیدا ہو جاندیاں نیں تے فیر مسئلے بہت وگڑ جاندے نیں۔ ایہہ اج دی گل سی فرید صاحب۔ لو جی، اج the game show. بھا جی، آہ مچھی آ۔ کنڈیاں والی جے کنڈیاں بغیر اے جی؟ ایہہ کی ٹٹا؟ تہاڈا دند۔ دند کہ آ؟ پتا نہیں، چیک کر لو، ایہدے وچ ای ہونا۔ سب توں پہلے اک، دو، تن، چار، ٹھہر جاؤ اک منٹ۔ ایہہ کہہ دو جے تے کبوتر آ گیا۔ نہیں، نہیں۔ ہاں۔ ایداں دی بکواس نہیں میں کردا، لوجیکلی گل۔ لو جی، جیہدے تے توں آ گیا نا، توں۔ ہیں؟ توں، توں۔ توں۔ اوہ ڈولا ازلاں توں۔ ریشماں تیری۔ توں۔ نہیں، ایہہ پورا تاں گنیا ای نہیں میں پہلے مینوں۔ ہاں، جے توں آ گیا، ہن آ گیا جیہدے تے توں نوں مارے گا فرید۔ لو جی۔ اچھا ناظرین، ایہہ گیم نوں نا ایڈا سیریس نہ لیا کرو، اسی ایویں اک چل کردے آں بس۔ فرید صاحب، ٹھہر جا اک منٹ۔ اوئے، اکھ کڈھنی۔ اوئے، ٹھہر جا، سدھا ہو کے بیٹھ۔ کرنا کی آ؟ توں نا انج کرنا۔ اوہنے انج طعنہ مار کے تیرے منہ چ مچھی پاؤنی اے۔ تے طعنہ تمیز نال ماریو استاد جی۔ طعنہ، طعنہ تاں تمیز نال۔ اندر تاں نہ مار دیوے کتے۔ چل، 1، 2، 3، چلو جی۔ او بیٹا، ٹھہر جا، بسترے رکھنے اوہنے۔ او گھٹ کھول۔ آہو، ڈولفن نہیں اوہدے ہتھ چ۔ ذرا تھوڑا ہور۔ چل وی آؤن دے۔ اوئے ایدھر ٹانگا کھلوتا ای۔ ٹھہر جا اوئے۔ بھا جی، اک منٹ ٹھہر جاؤ۔ ہاں جی۔ ایڈا مطلب، ٹھہر جاؤ۔ تیری کالی زبان آ اوئے۔ چل یار فرید، چلو۔ بھا جی، اک منٹ، ایہنوں تے ایدھر کرو۔ چلو، چل۔ ایہہ کی آ؟ میں طعنہ نہیں لانا ہیگا استاد جی۔ آرام نال مار نا توں۔ چلو میں چلو جی۔ چل۔ اوئے! توں سٹ، اوہ آپ ای کیچ کروگا۔ چل، چل۔ لکھ لعنت تیری زندگی تے۔ اوہدا ڈیلا کڈھتا اوہنے منہ۔ اکھ۔ سوری یار مٹھے۔ ایہہ تاں میں کھولی نہیں سی۔ اوہنے تے کھول تی نا۔ لو جی، اگلی مچھی۔ لو جی، ہن جتھے ساری آ گیا، ساری۔ ساری۔ بے وفا ہم نہ بھولیں تجھے ساری، ساری دنیا نے ہم سے کہا بھول جا۔ چلو جی۔ مینوں دیو۔ فیصل۔ فیصل صاحب۔ بھا جی، ایہنے حرکت پٹھی کرنی اے، جھمکو جیہا، ایہنوں باز کرا لو۔ تیری واری نہیں۔ ایہنوں کہہ جیہڑی گیم والی حرکت اوہی کرے۔ ہاں۔ بھاویں نا اکھ اُکھ چ نہ وجے۔ ہاں۔ سونی صاحب، اکھاں بند کر لو۔ انج کر کے اینج کر لو۔ اکھاں بند کر، اکھاں بند کر۔ چلو، چلو، سونی صاحب، انج کر کے انج کر لو۔ اکھ بند کر۔ توں بمب مارنا وا، وی مچھی مار منڈا اپنی آ۔ اوئے پاگل۔ سونی، کی کر رہیا؟ چل یار۔ چل یار، چل۔ چل، چل، جان دے، جان دے، جان دے۔ آ جا ایتھے، آ جا، اگے آ جا، اوتھے کھلو جا۔ اوہدے اندر بہہ جا، منہ دے اندر بہہ کے سٹ لے۔ آہو۔ چل۔ داڑھ کڈھن لگا میری، ایڈا لاگے آ گیا۔ چل، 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 دوبارہ۔ چل۔ اتے۔ یار فیصل۔ جی۔ اوہ دند اوتھے فٹ ہو گیا، داڑھ باہر ڈگ پئی۔ نہیں جی، آہ دیکھو، آہ کی حرکت کیتی نے۔ لہو نکل آیا۔ اوئے، واہ، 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 واہ۔ چلو جی۔ لیکن بھائی، ایہہ حرکت کی کیتی نے، میرا دند۔ چلو، چلو۔ یار، کوئی مسئلہ نہیں، تینوں ہن کیہڑا چاہیدے آ، نکلنا ای آ ہن۔ چل یار، چل۔ او سٹ دے اینی دیر چ۔ چل۔ تھوڑا انج چل۔ تھوڑا جیہا تاں کر۔ چل، چل۔ ایدھر، ایدھر رکھیں۔ چل، چل، چل۔ بیڑا غرق تیرا۔ جیہدی انگل تے ایڈی زور دی وجی۔ ایہدے منہ چ جانی سی، تسیں ہتھ نال روک لیا، اگے ڈیفنس کیتی تسیں اوہدی۔ تسیں وی تے ہتھ اگے نہ نہ کرو۔ او یار، ایڈی زور دی نہ مار یار۔ نہ یار بھائی، سنی۔ ہاں، آرام نال انج کر کے سٹ۔ چل یار۔ چل۔ منہ ہور کھول ذرا۔ انج کر کے۔ آ بھائی دیکھ لو۔ ایہہ تے میں پاڑ کے رکھ دینا۔ ایہہ دیکھ۔ چل۔ چل، منہ کھول۔ تھوڑا تاں۔ چل۔ استاد جی، میری واری۔ آہ کی بدتمیزی ہوئی۔ میری واری۔ بھائی، ایہہ منہ ایہنے ہلایا تے ایتھے تک۔ میں منہ ہلایا، میرا ڈیلا تھلے آ گیا۔ یار، تیرا منہ ہلنا سی، بس اوہدا کم ہو جانا سی، پرے ہو جا ہن۔ چل مچھی کھا لا ہن، تیری سی اوہ۔ اوہ نک والی نہیں کھاندا اوہ۔ فیصل صاحب، ایدھر منہ کرو ذرا۔ سامنے آؤ جی۔ ہاں۔ مینوں چاواں پا دیو استاد جی۔ نہیں، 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 تینوں چاواں پا دیو، ایدھر آ ذرا۔ میں دیکھیں دھون لاہ دینی آ۔ ہاں۔ مچھی مار کے ایہدا گردہ فیل کر دے۔ ایدھر آ بھائی سونی توں۔ فیصل صاحب، میں تے کہندا نک چ ای سٹ دے۔ ہاں، نک۔ ہاں جی فیصل صاحب، بسم اللہ۔ اک منٹ۔ ہیلو۔ کی ہویا؟ مطلب، اوہنے مچھی، چھوٹی جیہی مچھی اے۔ لے، میں تیرے گول کرنا وا۔ ایہہ ہن دل کردا ایتھے رکھاں، سٹاں ای نہ نا۔ اے جا یار، ایسا بہتا منہ کھول۔ ٹھہر جا، ٹھہر۔ استاد جی، ہن اینا تے پورا ٹیپ اے کر۔ ہاں، مگرمچھ ٹیپ۔ چل مٹھے، لے چل۔ چھوڑ دو۔ او یار، او استاد جی، اوہنے زور دی ماری نا مٹھے۔ مٹھے، آرام نال، آرام نال۔ برا کوئی نہیں۔ اچھا، چل بنا، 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 بنا۔ لے۔ مٹھے، آرام نال چل۔ اچھا، استاد۔ چل۔ چل۔ او میرے مولا، توبہ دا۔ اک مچھی مینوں ہور دیو استاد جی، اک چانس مینوں ہور، اک چانس۔ تسیں رہن دیو استاد جی، ہار گیا۔ اک چانس۔ ہار گیا اوہ۔ ایہہ مچھی ہتھوں۔ لو جی، اک منٹ ٹھہر جاؤ۔ فرید، میں ایدھر ٹرائی کر لاں، ایدھروں، ایدھروں میں ٹرائی کر لاں۔ فرید، اکھاں بند کر لئیں، اکھاں بند کر لئیں یار، اکھ چ نہ وجے۔ تینوں کیہنے کہیا سی توں انگل دے وچ؟ میں جو اوہدے نال کھیڈنا، تینوں کی تکلیف سی؟ پنگے توں آپ لینا بعد چ۔ چل یار فرید۔ استاد جی، اوہنے چپیڑ ماری آ زور دی۔ او یار کوئی نہیں، اوہدی عادت آ۔ چل کھول، اکھاں بند کر۔ اوئے، اوئے اندر، اوہ داڑھ نہ وج کے باہر آئیں، نپ لینی سی۔ وچوں باہر آیا، اوئے ہوئے۔ لو جی۔ جداں سنوکر دا پیس نہیں وجدا، آ جاندا باہر۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، ناظرین۔ استاد جی، میری انگل پچھے نہیں جان ڈئی۔ پچھے نہیں جاندی؟ آ جان دے دئی، آ جان دے دئی پچھے۔ لو جی ناظرین، بہت مزہ آیا۔ آہ گیم گوم ایویں بہانہ ای آ، وچ وچ گیم اچھی وی آ جاندی، وچ وچ ماڑی وی آ جاندی، لیکن بیسکلی ایہہ ہے کہ ساڈے نال رہو بس، ٹینشن دور، سٹریس ختم کرو، انجوائے کریا کرو۔ تسی سمجھیا کرو کہ اسی پنج جنے نہیں، ہر بندہ ایہہ سمجھے کہ اسی چھ جنے آں۔ ہر کوئی ایہہ سمجھے اسی چھ جنے آں۔ ہر کوئی چاہتا ہے اک مٹھی آسماں۔ ٹھیک ہے جی؟ Very good. اوہو، لو جی۔ لیاؤ جی۔ لیاؤ جی، کوئی تھوڑا بہت گانا شانا کر لئیے نا ماحول تھوڑا۔ لیاؤ جی۔ لو جی ناظرین، اج انتاکشری کھیڈدے آں۔ میں اک گانا وجاواں گا، تسی دسنا کیہڑا گانا وا۔ ٹھیک ہے جی؟ ٹھیک۔ چلو جی، پہلے فیصل دسے گا کلے، باقی کسے نوں وی پتہ لگ گیا، اوہنے نہیں دسنا۔ کلا فیصل دسے گا۔ چلو جی۔ دنیا حسینوں کا۔ پہلے تاں غلط دسیا سی۔ اوکے۔ دنیا حسینوں کا میلہ۔ لو جی فرید صاحب، ہن تسی دسنا۔ میں اک پیس وجاواں گا سٹارٹ تے صرف، تے تسی دسنا کیہڑے گانے دا۔ ایہہ پنج گننے، اک، دو، تن، چار، پنج۔ ہار گئے۔ نہیں، نہیں۔ نہیں بھائی، نہیں، اینی دیر نہیں، ایداں تے فیر یاد آ جاندا۔ پھڑ ذرا ادھر، میں دسدا کیہڑا گانا سی۔ فیصل، توں دس کیہڑا گانا سی؟ گھر آیا میرا۔ مشہور زمانہ پیس آ۔ ارے۔ Very good. چلو جی سوہنی صاحب، ہن تسی دسنا۔ ہن دو بھائی، رولا۔ تسی دسنا ایہہ کیہڑے گانے دا پیس آ؟ اوکے۔ مشہور گانا۔ جانے کہاں گئے وہ دن۔ اوہ اتنی لمبی نہیں ہوئی تے پتہ لگ ای جانا پہلے۔ چلو جی۔ بہت لمبی، کتے 2.5 فٹ لمبی ہو گئی اے۔ لو جی مٹھا جی۔ میرے ذہن چ آؤن ڈیا وا، لیکن ایہہ اک، دو، ملے گا ظلم دا بدلہ۔ تن، چار، پنج۔ مک گیا۔ رملی وے رملی، پچھدی اے کملی، یار کتابوں کڈھ میری فال، کدوں ملاں گے سجناں نال۔ Very good. لو جی۔ ہن بھا جی پاؤ چاہواں، ہن کی ہر گیا ایہہ؟ ایہہ چاہواں۔ لو جی بھا جی، آہو، لو جی۔ ایہہ بھا جی، انتاکشری ختم ہو گئی۔ مٹھا صاحب ہار گئے نیں۔ ہاں جی۔ مٹھا صاحب نوں، اس لہٰذا مٹھا صاحب چاہواں پیاؤن گے۔ Very good. مٹھا صاحب، چاہواں آپ لے کے آؤ گے؟ ہاں، میں لے کے آؤں گا، پیسے دیو بس تسی۔ چلو شاباش، لے کے آؤ۔ لے کے آ چاہواں، ایہنوں اوتھے رکھ دے، ایہنوں اوتھے رکھ دے، چل، اٹھ پے۔ اٹھ، چلو، اٹھ۔ کھاتے چوں لے آواں گے بس۔ کھاتے چوں میں تینوں دسدا ہاں، کھاتے چوں چل لے کے آ۔ 100 دتا وا میں دستی۔ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، ان شاء اللہ تعالیٰ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تے بس، لو you, خیال رکھو اپنا، اور ٹینشن توں دور رہو، سٹریس نوں ختم کرو، اور جیوندے وسدے رہو بس۔ Thank you, اللہ حافظ۔